کاملہ الصدیقۃ الکبریٰ، جڈاں حسین دی اماں وسدی ہائی۔ بسم اللہ۔ میں بی بی دے القاب پڑھے نیں، القاب تڈاں دے ہن جڈاں زہرا وسدی آہی۔ اللہ گواہ ہے، جڈاں بابے کولوں آوے ہا، نبی چند قدم اگاں ٹر ویندے ہن۔ بسم اللہ۔ دھی دا استقبال فرمیندے آئن، ہتھاں دا بوسہ دیندے آئن، پیشانی دا بوسہ، وت اپنی مسند تے بہیندے آئن۔ علامہ نقن علیہ الرحمہ فرمیندے ہن، زہرا تاں بابے دی مسند تے بہہ گئی ہے، ہن نبی کتھاں ہے؟ علامہ نقن علیہ الرحمہ فرمیندے ہن، روایت دی خاموشی دسیندی ہے، جے تئیں زہرا بیٹھی رہوے ہا، نبی کھلوتا رہندا ہا۔ اجرکم علی اللہ۔ کیڈی عزت دی مالک زہرا، جے تئیں بیٹھی رہوے ہا، بابا کھلوتا رہندا ہا۔ العاملۃ الکاملۃ الفاضلۃ العابدہ، اے او لقب ہے جیہڑا عالمہ غیر معلمہ۔ آہدی کھڑی ہے، ظالما، میں مسئلہ نہیں بھلی۔ اجرکم علی اللہ۔ اللہ بی بی دے صدقے تہاڈا میرا خاتمہ بالخیر فرماوے، اللہ عاقبت بخیر فرماوے۔ الصدیقۃ الکبریٰ بچڑاں دے سر تے ہتھ رکھ کے آہدی آہی، میڈے سچے گواہ نہ جھٹلا۔ میں بی بی دے القاب دے نال مصائب وی پڑھدا ساں، تاکہ اللہ تہاڈی اور میری دعا زہرا دے صدقے قبول فرماوے۔ ذات الاحزان الطویلہ فی مدۃ القلیلہ، جیندی زندگی تھوڑی آہی، غم ڈھیر آہے۔ جزاک اللہ۔ 18 سال دی عمر ہووے، جوان ہووے، دل کریندا ہے میں دنیا تے ڈھیر جیواں۔ سیدو مومنو دعا منگو، شالا او ماں نہ مرے جیندیاں دھیاں چھوٹیاں ہوون۔ ماواں دعا کریندیاں نیں، اللہ میری زندگی ودھاویں، اجاں میریاں دھیاں چھوٹیاں نیں، اجاں میرے پتر چھوٹے نیں۔ ماواں دعا منگدیاں نیں، اللہ اجاں میں پتراں دی خوشیاں نہیں ڈٹھیاں، اللہ میں دھیاں دی خوشی نہیں ڈٹھی۔ میں فطرت دا تقاضا پیا دسینا، ماواں سکدیاں ہن اولاد اپنے ہتھاں نال پالاں۔ کوئی ایڈی زخمی آہی زہرا، دعا دے ہتھ چا کے آہدی ہا، عجل وفاتی، میڈا اللہ، ہن میں تھک پئی ہاں۔ اجرکم علی اللہ۔ بی بی آہدی، میڈا اللہ، بسم اللہ کراں، بسم اللہ کراں، مالک تہاڈی دعا قبول فرماوے۔ کوئی ایڈی تھک پئی آہی زہرا، دعا دے ہتھ چا کے آہدی آ، اللہم عجل وفاتی سریعا۔ ایندا مطلب تاں میں ایویں کریساں، ڈکھا پاسا، اکھ چ سرخی ہے، بازوآں تے تازیانہ دے نشان، سجا ہتھ ترٹیا ہویا، ساہ لویا، پسلیاں دکھدیاں ہن۔ آہدی پئی آ، اللہ، ہن میں تھک پئی آں، میڈا اللہ، مینوں اپنے کولوں بلا۔ اجرکم علی اللہ۔ اللہ زہرا دے صدقے تہاڈی میری دعا قبول فرماوے۔ بسم اللہ کراں۔ اولاد نکی ہووے، ماواں دعا منگدیاں ہن، میڈا اللہ، اجاں میڈیاں دھیاں چھوٹیاں ہن، اجاں میڈے پتر چھوٹے ہن۔ جی بسم اللہ کراں۔ سید بزرگوار فرمیندن، ول آکھ، ماواں دعا منگدیاں ہن، وت دیہاڑے گندیاں ہن، کڈن پتر جوان ہوسن، کڈاں دھیاں نوں اپنے ہتھاں نال ٹریساں۔ اللہ گواہ اے، اولاد چھوٹی آئی تے ماں ڈھیر زخمی آئی اے۔ آہدی آئی، میڈا اللہ، ہن میں تھک پئی آں۔ میڈا اللہ، مینوں اپنے کولوں بلا۔ اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ اللہ تہاڈی میری دعا قبول فرماوے۔ کیڈی زخمی آئی زہرا۔ بندے پچھے، حسن مولا، دو روایتاں ہن۔ حسن مولا اس گلی چ کیوں نہیں ویندا؟ ہک روایت ہے۔ دوسری روایت ہے، حسن مولا فلاں بندے نوں ڈیہدے تے رو پوندا ہے۔ سیدہ آہدے، کیویں نہ رواں؟ اے او ظالم ہے جیں میری ماں دا ہتھ تروڑیا ہا۔ میری ماں جے تئیں جیندی رہی ہے، سجے ہتھ نال تسبیح نہ پڑھ سکدی۔ بسم اللہ کراں۔ سیدہ آہدے، کیویں نہ رواں، اے او ظالم ہے جیں میری ماں دا ہتھ تروڑے۔ اجرکم علی اللہ۔ بخوبی بسم اللہ کراں، میں بخوبی جاندا، قبلہ حافظ صاحب ہوراں آونے، انہاں شہادت پڑھنی ہے، میں تاں دعا دی قبولیت دا بہانہ بیٹھا گولینداں۔ خدا، بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ سیدہ آہدے، کیویں نہ رواں، اے او ظالم ہے جیں میری ماں دا ہتھ تروڑے۔ اللہ اکبر۔ سادات تشریف فرماؤ۔ سادات تشریف فرماؤ، خدا گواہ ہے سیدہ دا مصائب۔ سید پڑھے تے جگر پھٹدا ہے۔ اج دی ماں نوں کوئی ظالم مارے، قبر دیاں کندھاں تئیں غم نہیں بھلدا۔ اللہ جانے حسن مولا کیویں ڈیہدا رہیا ہے۔ فرمایا، اینوں ڈیہدا مینوں 5 سال دا زمانہ یاد آ ویندا ہے، جڈاں ظالم میڈے بابے دے گل اچ رسی پا کے گھدی ویندے ہن، میڈی ماں تڑفدی آئی ہے۔ حسن سجے بھجدا، حسین کھبے بھجدا، آہدا، نانا، لوگ ساڈی ماں نوں پئے مریندے۔ اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ بسم اللہ کراں، میں بڑے حوصلے نال بیٹھا پڑھدا۔ دعا منگو روندی اکھیں نال، اللہ تہانوں مینوں حج دی سعادت عطا فرماوے۔ شاہ جی قبلہ، سادات تشریف فرماؤ۔ مومنین، مومن جداں گھروں ٹردا ہے، دل اچ حسرت گھن کے ٹردا ہے، حج تے ویساں، بیت اللہ دا طواف، رکن یمانی دا بوسہ۔ جداں حاجی مناسک حج ادا کر گھندن، وت پچھدے ودے ہوندن، کڈن ویسوں مدینے؟ جداں مدینے پہنچدن، دستور ہے، تساں تے میں اپنے بزرگاں دیاں قبراں سنبھلیندے آئے، جمعے آلی رات ویندے آئے، فاتحہ پڑھدے آئے، قبر تے چراغ جلیندے آئے۔ جیہڑے سید بیٹھے ہو، سوچو تاں سہی، کتنیاں صدیاں توں زہرا دی مزار گم شدہ کیوں ہے؟ زخمی زہرا ہے، رو کے آہدی ہے، یا علی نہ رو، میڈا قائم بچڑا آسی۔ ظالماں توں پچھسی، کیا جرم آ میڈی ڈاڈی دا، پاسا زخمی کیتا نے؟ اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ اللہ تہاڈی میری دعا قبول فرماوے۔ آخری جملہ مصائب دا، اللہ تہاڈی میری دعا قبول فرماوے۔ بی بی جناب مخدومہ کونین دی زیارت، علماء ترے روایتاں دسیندن۔ روضہ نبی، ریاض من ریاض الجنت آلا ٹکڑا، دوئیں جائیں تے رونق اے، لیکن تریجی جا اے، جڈاں حاجی ویندن، دل تے خنجر چل ویندے۔ علماء دا دامن ہلا کے آہدن، قبراں کوئی نہیں، اے تاں پتھر نظر آندے۔ اے او او مقام اے جتھاں حاجی کھڑو کے پڑھدے، السلام علیک یا ایتہا المضطہدہ۔ سیدو معاف کرائے، مضطہدہ اس پرندے نوں آہدن جیندے ڈوہیں پر ترٹ ونجن۔ اللہ گواہ اے، زہرا زمین تے جھنی ہوئی آئی، چادر سر تے کوئی نہیں، اٹھدی آئی وت جھن ویندی آئی، اٹھدی آئی وت جھندی آئی۔ کدائیں دھیاں ودیاں روندیاں، کدائیں پتر ودے روندے۔ اللہم تقبل دعا بحق فاطمۃ و ابیہا و بعلہا و بنیہا۔ اللهم عجل لوليك الفرج۔ برائے قبولیت دعا و تعجیل ظہور امام ہدیٰ بر عظمت سید۔